چل کے آیا بانی مجلس برادر جعفر حسین دا اہتمام مالک دے مدہ خان دی ڈیوٹی میں حکیر دے کش سخن کائنات دا وارث منظور فرماوے میں اپنے ذی وقار صاحب عزت عزیز دی منت کیتی ہے منت اس واسطے کیتی ہے جو بادشاہ حسین علیہ الصلوۃ والسلام دا جیڑا بھی شریف مداح او لائق تعظیم ہے جی بسم اللہ کراں اور ایک سرکار دے انتہائی سینئر ترین مداح خان جناب مداح آل محمد خادم حسین جعفری صاحب تھوڑے ذہن تے بوجھ نہ بناؤ چونکہ اپنے بھائی نال جڑا وعدہ کیتا ہی کوشش کیتی ہے سی آزاد جو وعدہ وفا ہو جائے ایک کوڑی دی ذاتی حیثیت نہیں ایک کرم ہے کریم کربلا دا مرشد دادا آج دی مجلس کوئی ذاکری نہیں میں ایک دل دا درد ہے جڑا ایک ستر ایک روایت ہوں بیان کرنی ہے مزاج پیر علی رتوار اپنے آج دی مجلس کوئی ذاکری نہیں آج انی رمضان اس بندے دا شیعہ سلوان دا حق ہی حاصل کوئی نہیں جس بندے نو اے پتن ہوئے جو آج دے دہاڑا نقصان کے ڈوٹ ہے واہ واہ جی میں بسم اللہ کرم جی میں بسم اللہ کرم سیدہ شاباش میرا مولا بھائی پھوڑی بھی چاہیے قبول فرمائے جی نوکر بسم اللہ کرم سردار زادہ اس بندے دا شیعہ زلوان دا کوئی حق نہیں ہے جس بندے نو اے پتہ نہیں ہے جو اج علی دیاں دیاں دا نقصان کے لگا بنی مجلس بھی سرکار دا مکانی جے مدعا ہے حکم دی تعمیل ضروری سمجھیے مرشد دا اس ممبر تے آ کے پڑھن والے نے تواڈے میرے رواون واسطے معاشرے دی کربلا پڑھی ہے منتن اے دیاں تے بہناں دی مثالاں دے کے اس نوں روا جڑا کربلا نہ جاندا ہوے تم جو ڈر کے آئے بیٹھے انہاں دے رون واسطے تے اتنا ہی اثر ادا کافی ہے حسین تے کربلا عالیہ تے شان او میں صدقے جس سے یہ زیادہ میں بسم اللہ کراں اے موجودہ نہیں کربلا جی نوکر بسم اللہ اس تو بڑے مذاہب اور کیڑے پڑھے ویندن اس ممبر تے کوشش کیتی کر ایک دل دا درد ہے جڑا سید اج ممبر تے بیان کرنا ہے مک گئی مرشد دا تمہید میسم عباس میرا مالک تنو بہت بڑے بخت عطا فرماوے میرا عزیز چونکہ میں اپنے بانی بھائی نال ایک وعدہ آ تیری منت کیتی ہے اس منت کر کے ستر لازمن سننی ہے تے غور نال بلخ بخارے دا شہر سید پردیس سید امت مار چھوڑے کیا بات ہے جی جی مرشد دادا اسبی نسبی سید ہو یقین کرو ہے جنی روایت میں پہ پڑھتا جوانی نصیب ہوئی دل ڈردا پہ سخی دی بارگاہ کس انداز نال پڑھساں بلخ بخارے دا علاقہ بھائی خادم حسین سید نو امت مار چھوڑیا سید زادی ہو گئی بیوہ سید دیاں دھیاں ہو گئی یتیم جب تک تو سید ادا قیمتی پہ پارچات یا زیورات ساتھ دے دے رہے بیچ کے زندگی دے دن گزارے نے شاباش بھائی بانی مجلس خوش نصیب ہیں یہ جڑی تے مجلس کروائیے نا اے تے تینوں نظر پے آندن یا ذاکرین تیرے مہمان ان تنو نظر پہ آندن باطری طور تے تطہیر دے پردے لگے ہوئے نو یہ جڑی تے پھوڑی وچھائی نا تنو پتہ ہی نہیں جو مہمان کون ہیں اسی جان ہی نہ سکدے انہاں دی عظمت تے انہاں دی توقیراں دا سانو پتہ ہی نہیں جو آون والے کون ہیں بابا جی مینوں پاک ممبر دی عظمت دی قسم ہے مجلس ختم ہو جائے گی ماواں دھیاں بھائی جان ہک ہک جار تے رک رک کے اکثر فلاں جو کوکا مار کے روندا بیٹھا ہے اس کوئی میرے باپ نو ذرا بلگدی ڈٹھی اللہ اکبر جی بسم اللہ کراں اج دے دیہاڑے ہی بھائی جان تو ہنج پیاری کیتی بیٹھے بابا بھٹی صاحب فرمیندے انہاں نسبی سیدا دا ہنج تیرے واسطے نہیں ہے تے تیرے واسطے چے
اللہ جانے وہ کیسا شی ہے جڑا انہیں رمضان والے دہاڑے کھڑا کے مکان نہیں دے سکتا جی بسم اللہ کرم بابا شالا دیاں دے پردے سلامت رہنے قبلہ جعفری صاحب میرے بادشاہ دے انتہائی کمال شریف مداحیں چھوٹا بھائی تو نوکر سمجھ دے ہیں سرکار دے بہت بڑے ولی زمانہ استاد شاگرد ہیں او کی صدر ہے جڑی اج پڑھنا چاہنا جب تک سیدادہ او قیمتی کپڑے تے زیورات ساتھ دین دے رہے بیچ بیچ کے زندگی دے دن گزارے سے اے مال قیمتی ہو گیا ختم دن آوے آ خوشی دا دھیاں کرنا سوال ماں وے کے دھیاں دا منہ چن کے آکھیا تواڈے اوکھے سوال ان تسا جان دیو اے شہر پر پیو دے قاتل دا شہر اے علمان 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 یقیناً سیدادہ جی بابا منتظر شاہ اے تا کوئی میرے مجلس دے اندر کسے معصوم دی روح پاک موجود نظر پہ آن دیئے او کی سترے بابا سرکار اجازت دے میں تا نوکر ستر آنکھ لوے تے بی بی پہ آ دیئے میں اس خاندان دیاں کدا سوال کیتا نہیں اللہ مان شاباش بھائی کدا سوال سیدادہ او کی سترے آجی دل دا درد جرا ممبر دے بیان کرن دا پیا کدائی میں سوال کسے کیتا نہیں مزدوری دا موقع نہیں دین دے بابا سرکار بلخ بخارا دھیان انا لاکے بیوہ سیزادی نے ہجرت کی تھی بی بی آگئی سمرکند اللہ اکبر جی بسم اللہ کرم بابا مولا آنسو قبول فرماوی میرا پاک مالک دھیان دے بہنوں دے پردے سلامت رکھنے سمرکند جو بی بی داخل ہوئی ایک مسجد جو میری معظمہ داخل ہوئی ہے مسجد حجر جعفر بھائی دھیان بہایا دھیان بہا کے آسمان دو مو کر کے پردے جو بابا سرکار دونے آتا سرتے رکھ کے دیا رحمان اللہ ہون انہاں دا پردہ جانے تے تو جان سیدادہ تے سیدادی ترپیے بازار آنے پاسے جی نوکران بسم اللہ کران شریعہ دا پردہ سرتے بابا جان بازار جو میری سین نے جیتھے سیدادی جیتھے پردے سن سیدادی دی دین پئی ایک جگہ تے لوگ دا رش نظر آئے تردی ہے سیدادی کو لاکے حجاب علی لہجنار شریفانہ لہجنار سید بی بی پوچھ کیا دیئے اے دسا رش کیوں ہے لوگ پیادن اتھو دا امیر اے تاجر اے مسلمان اے پیا کردے خیرات دے صدقات پہ دے دے دل اچھ کچھ امید لگیے میرے نانے دا پردائے کلمہ اے جو خیراتہ کھلا کرے دے میں کرے سن سوال بابا جی بی بی انتظار چے لوگ خیراتہ لے کے ہٹ گئے اللہ جانے پیرا لیا کیڑا بندے جڑا آکھے ادب بھی زاکری سنن تے ہنج نہیں آن دی اے لوگ ہٹ گئے سیدادی بابا جان سامنے آکے دو میں تو سر تے رکھ گیا دیے پتہ لگ گئے تو ہے سمر کردہ امیر تاجر جہنڈا کلمہ پڑھتا ہے وہ دی دھیاں کلی نہیں میرے نال شتیم سیدادیاں موجود ہیں جی نوکرہ مسجد حجرے جو دھیاں بہا کے لے آئیاں کوئی میری مدد کر سکتا ہے سید او بندہ کیڑا جہنڈا حطویت سینے تو نہ ہوئے اے امیر تاجر پیاد ہے تو جو سیدادی ہے کوئی گواہ ہے ہی جی بابا نوکر تیرا بھجن اکبر دا پاک بابا سلامت رکھی سیدادہ اے بے حیاء تاجر پیاد ہے اے دسا تون جو سیدادہ دیئے کوئی گواہ ہے ہی جعفر بھرا تھوڑی بچھائیے خلوص نال میرا دل تسلیم کردہ ہے صف بچھانت پہلے دو رکعت نماز دیں بی بی دا حدیعے پڑے ہو سی اجازت دیئے تو ستر نوکر آکھے عزیز میسم عباس جدہ سے گواہ منگے نا بی بی دی دھا نکلیے بی بی آدھیے اگے مسلمانہ گواہ منگے آن اس گواہ دیتی آن انہا دربار جے جھٹلایا ہا